وعمر بن الخطاب فی الجنہ وعثمان بن عفان فی الجنہ وعلی بن ابی طالب فی الجنہ. میں قربان جاواں نبی پاک نے عشرہ مبشرہ دے نام گرے اور نمبر پہلا کدا لایا؟ بولا گاج کے کدا لایا؟ ابو بکر دا لایا نا. اور سونا جے پہاڑ تے کھڑا تے نمبر پہلا کدا لایا؟ حضرات آئیے بات دور نہ نکل جائے. ایک بی بی آئی ہے تے آگے مسئلہ پوچھ دیئے کہ معاملے جے بات کر دیئے. بڑھیا آئی تے آگے نبی پاک نال بات کرنا چاہیے. فرمایا بی بی کل آئی. روایت صحیح، میں روایت ضعیف نہیں بیان کرتا کیونکہ نواز امام میرا یار ہے. ہاں جی روایت صحیح ہے. آئیے نبی پاک تشریف فرمانے تے بی بی کی آندی ہے کہ میرا فلانا معاملہ ہے، فلانا مسئلہ ہے، حل کر دیو. تے آقا نے کی کیا؟ بی بی ذرا سارے بولو بی بی. اور گل خاص ہے تے اگوں بی بی پتہ کی آندی ہے؟ بوڑھی عورت آندی ہے سونیا پتہ نہیں کل کدے تے آنی تے کدے تے نہیں آنی. کل کدے تے آنی ہے تے کدے تے نہیں آنی. ایتھے آگے نا شہید ملت علامہ میں بھی بڑے کو یاد کیتا تعلیق لائی تے شہید نے کی آکھیا؟ فرماندے نے عورت خود نہیں بولی، خدا بلا رہا ہے. ہائے عورت خود نہیں بولی، خدا بلا رہا ہے. اللہ نے بلایا ہے اسے صدیق دی خلافت بیان کروائی.